السلام علیکم دوستو کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں امید کرنا کہ میرے سارے سجن بیلی ٹھیک ٹھاک ہو سو اللہ کے فضل و کرم نال۔ سجنو، جی جو تک پتہ ہے کہ ایسا ایک سلسلہ شروع کیتا ہوئے ہر ویڈیو دے وچ یوٹیوب چینل تے اسا کہیں نہ کہیں عظیم ہستی دا ذکر کرنے ہیں، اور جتنا ہے کہ میرے کو مواد ملتے میں کوشش کرنا کہ میں اپنے سجنے کو، اپنے دوستوں کو انہیں تک پہنچاواں جو حالی تک پہلے بھی میں کچھ دوستوں کا ذکر کر چکا۔ لال سریکی دی کتاب جنہیں مصنف اسلم اطلسی ہوئی ہیں، انہیں لکھا ہوئی کچھ گالیں تھوڑے نال شیئر کرنا۔ اج سارا جڑا موضوع ہے، اج جن بارے ایسا گال مہاڑ کرنی ہے وہ ہے جناب دلشاد کلانچوی۔ جی دوستو، دلشاد کلانچوی بزوی چہرے تے گلائی دار اینک، قد درمیانہ، جسم متناسب کوٹ پتلون وچ ملبوس، سر تے گول ٹوپی، شامہ زیب، متاثر کن شخصیت، معیشت دان، نثر نگار، استاد، شاعر، نکات، مہر فریدیات، غیبانہ طور تے تاں کافی عرصے تو میں انہاں دے بارے واقفیت رکھتا ہوں۔ بقول محمد اسلم میتلے دے کیوں جو سریکی رسالیں وچ انہاں دے مضمون پڑھتا رہنا ہمیں، پر ملاقات دی صورت سال 1986 تھی۔ جی سامل شہزاد، وعلیکم السلام سہی تو سارا پروگرام سنتے بیٹھ گئے۔ جب میں انہوں دے کول انہوں دی اقامت گاہ ماڈل ٹاؤن وچ سجاد حیدر پرویز دی جاتے میں حاضر تھی ہوں، مقصد اپنی کتاب سریکی انشے کیتے دیباچہ لکھواں آئی کہ وڈی محبت تے شفقت نال پیش آئے۔ جی سامل شہزاد، ہم دونوں آپ کا پروگرام دیکھ رہے ہیں جناب، مہربانی تہاڈی بھی تے تہاڈے سجن دی بھی۔ تاں جے ویلے بڑی محبت تے شفقت نال پیش آئے میرے کچھ انشائے اون ویلے تے رسالے چھپ چکے ہیں تے وہ فرماون لگے جو میرے طرز تحریر تو واقف پہلے دے ہن تے میرے انشائے پہلے بھی وہ پڑھ چکے ہیں۔ دیباچے بارے عرض کیتی تاں وہ فرماون لگے جو مسدہ رکھی ونجو میں دیباچہ لکھ تے بھجوا دے ساں۔
بیا حال سناو این تو علاوہ کیڑا ادبی کام شروع کیتے ہوئے؟ تو سریکی وچ نثر دی کمی دا خاص کار ذکر کیتو نے اتے سریکی زبان دی ریڈرشپ ودھاون تے زور بھی دیتو نے۔ اپنی لائبریری والے کمرے گھن گئے اتے اتھا میں چاہوی آگئی چاہوی پیتو سے میں کو حیرت دے نال جو بہو حیرت تھی جی میں پہلے تو ہی واقف ہون 2 گھنٹے دی ملاقات تے واپس ولیو سے زبان تے بے ساختہ جوش شعر آ گیا جو بہت جی خوش ہوا اپنا کہ آئے جوش سے مل کر، بہت جی خوش ہوا اپنا کہ آئے جوش سے مل کر، ابھی اگلی شرافت کے نمونے پائے جاتے ہیں۔ جی سجنو، اس سدا پروگرام جڑا کہ اساں ہن کافی دیوانے تو شروع کیتا ہوئے، لکھا تے جناب اسلم میتلے دی انہیں دا مجموعہ کتاب لال سریکی دے توادن کے تقریباً ہفتے دے بعد انہیں میں کو دباچہ لکھ لیتا، پڑھ کے حیرت تھی جو انہیں بھاویں جو کوئی گال ان شایاں بارے تفصیل نال میرے کولو نہ پوچھی آئی، پر ہر لحاظ نال دباچہ مکمل آئی تو وڈی محنت تے توجہ نال لکھا ہویا آئی۔ میں شکریہ دا خط لکھا تے وال قلمی رابطہ آخر تئیں قائم رہا۔ دوستو، خاص گال انہوں دے خطوط دیے اے ہوں دیے جو خوبصورت تحریر سونے تے سہاگا دا کام کریں دیے، استاد ہن تے استادانہ انداز ہر کم کریں دے نظر آندے ہن، طبیعت اخلاص تے وافر ہے تے اخلاص ونڈن وچ بھی بہو فیاض ہن۔ جنوری 1992 ادارہ تعمیر و فکر بہاولپور دے عہدے تے دوران قاسم جلال، حنیف راحل تے ریاض کامل ہونا میرا کتاباں منزل شوق تے شہر تبسم، سریکین شائع تے وسیب رنگ دی رونمائی دا تمام عباسیہ ہائی سکول بہاولپور کیتا تے تقریب دے مقررین دلشاد گلانچوی ہونی بھی موجود ہیں۔ پیرانا سالی دے باوجود وہ تشریف گھن آئے اتے بھرپور مکالا بھی پڑھیوں نے۔ تقریب دے آخر تے موجود رہے، تقریب تو بعد شفقت دا اظہار فرما کے انہاں بہو تکلیف بخار مبتلا ہن، مگر ان تقریب وچ شرکت نہ کرن بھی انہاں دے وس وچ نہ آئی۔ جی دوستو، تقریب دی کامیابی تو بعد وہ بہتر محسوس کریں دے ہن یہ کیا ہے تے صرف انہاں دی عظمت تے پرانے اقتدار آمین ہون دا واضح ثبوت ہے۔ سریکی زبان و ادب کیتے انہاں دیا بہو خدمتاں بھی اس سلسلے وچ بہت سارا موجود ہیں۔ 40 دے دہاکے اے متحرک تھی گئے، ہن جداں مولانا عزیز الرحمان دیوان فریدی دی تربیت، ترتیب تے ترجمے وچ مشغول ہن،
ਇਹ ਅਹਿਮ ਕੰਮ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਦੇ ਮਾਮਨੀਨ ਵਿੱਚ ਦਿਲਸ਼ਾਦ ਕੁਲਾਂਚਵੀ ਵੀ ਸ਼ਾਮਿਲ ਹਨ। حیرت کی گال یہ ہے جو جتھاں دیوان فرید دے پیش لفظ وچ تعامن بارے مولانا عبدالعزیز الرحمان بے اصحاب دا ذکر کیتے دلشاد کلانچوی دا ذکر نہیں کیتا۔ اس سلسلے وچ مولانا نور محمد فریدی جڑے اس کم وچ شریک ہیں دیوان فرید مرتب نور احمد فریدی دے صفحہ نمبر 10 تے اضافی حروف کمیٹی دے ممبران دلشاد کلانچوی بھی شامل کیتے گئے۔ ماہنامہ العزیز جہد ایڈیٹر مولانا عزیز الرحمان خود ہیں دے شمارے ستمبر 42 ایک مضمون دیوان فرید اور زبان کے حروف و تہجی چھپیا جہدے مطابق 7 افراد نمائندے کمیٹی شامل ہیں۔ انہاں 7 شخصیات وچ دلشاد کلانچوی دا نام بھی شامل آئی۔ ان خاطر دیوان فرید کی ترتیب وچ انہاں دا حصہ بھی شامل آئی یا کم از کم وہ ان عمل وچ شریک ضرور ہی ہیں۔ اے او زمانہ ہے جداں دلشاد کلانچوی تازہ تحصیل علم دے عمل تو فارغ تھے ہیں۔ یتیمی کو انہاں علم دی تحصیل وچ رکاوٹ نہ بنا دیتا اتے سال 1933 ساری ریاست باولپور وچ مڈل دے امتحان وچ اول آئے تے وظیفہ بھی وصول کیتا۔ 1941 ایم اے معاشیات کیتا۔ صادق ایجریٹن کالج دا اے طالب علم ہیں۔ کالج دے پروفیسر تے ول 1970-71 وچ پرنسپل بھی تعینات تھیا۔ اے منفرد اعزازات کہیں کو نصیب تھینن تے اے بھی کالج بہاولپور کو دلشاد کلانچوی تے ناز ہے تو دلشاد کلانچوی کو ادارے تے ناز ہے۔ جی دوستو رسم الخط تعین وچ انہاں دی رائے کو بہوں وزن دیتا ویندا ہے۔ مثال دے طور تے سریکی املا وچ انہیں دا فرمان کو فرماون لکھن تے حق وچ ہن جو وہ اپنی تحریر وچ وہ ایویں لکھدے ہن تے لکھن تے زور بھی دیندے ہن۔ سریکی وچ لغات تے دلشادیات ترتیب دیون انہاں دا وڈا کارنامہ ہے۔ دوستو فریدیات دے موضوع تے مضامین دا ایک سلسلہ شروع کیتا تے انہاں جان 2 کتاباں کون فرید فقیر تے فریدیات چھپ چکے ہیں۔ ای تو علاوہ خواجہ صاحب تے سریکی ڈوڑے دی ترتیب دیتے چھپانے انہاں اپنی کتاب سریکی زبان اور اس کی نثر وچ سریکی دی نثر اصناف تے بحث کیتی ہے تے نمونے وچ بھی پیش کیتی۔ ایک کتاب مستقل دے طالب علم تے تحقیق کیتے سنگ میل دا درجہ رکھ دیں۔ قرآن شریف دے ایک سپارے دا سریکی وچ ترجمہ کرتے دینی ادب وچ اضافہ کیتے۔ سریکی وچ قاعدہ بھی ترتیب لیتا۔ غالب دے کلام دا سریکی وچ منظوم ترجمہ کیتا۔ سریکی دانشورے نال انہاں دی علمی ادبی موضوعات تے خط و کتابت راندی آئی۔ کاش وہ خط کٹھے تھی ونجن تو بہت سارا تحقیقی مواد سامنے آوے سی۔ بہاولپور یونیورسٹی وچ ایم اے سریکی جاں کلاساں لگیاں تاں
وہ ابتدائی دور وچ بطور استاد سریکی لیکچر دے رہے اتے انہاں نصابی ضرورتاں کو بھی بطور ماہر تعلیم سمجھتے ہوئے کئی تحقیقی کتاباں ترتیب دیتاں بظاہر وہ کم گو تے کم امیز لگتے ہیں پر انہاں دے اندر ایک بہت بڑا مزاج نگار چھپیا ہوا ہے غرض انہاں جڑے میدان قلم چلائے موجودہ وڈی خوبصورتی نال احاطہ کیتے انہاں مزاج نگاری وچ کہیں بے تے طنز نہیں کیتی بلکہ اپنی ذات تے اپنے پیشے دے بارے ہلکیاں پھلکیاں گالیں بے ساختہ انداز وچ کر دیتے ہیں ایویں تاں نہیں آکھیا ویندا جو جڑا اپنی آپ تے نہیں کھل سکدا ان کو بیاں تے کھلن دا کیا حق ہے وہ ماہنامہ العزیز شمارہ ستمبر 45 ایک مزاحیہ مضمون پروفیسری وچ لکھ دن جو پہلوں اپنی وسطی دے لوکاں کو دسائم جو میں پروفیسر تھی گیا تو وہ سمجھن لگ پہ جو پروفیسر پٹواری تے تحصیلدار کنوں وڈا کوئی عہدہ ہے ہر کہیں کو دھن ہے جو او پتہ کرے جو پروفیسری ہوندی کیا شے جڑے ویلے میں دسایا جو پروفیسر وجہ جماعتاں کو پڑھیں دن تے پڑھے لکھے لوگ انہاں دی عزت کریں تا میری این تعریف دا انہاں نتیجہ کڈھا جو میں بھی پرائمری سکول دے مدرس جی ہاں ایک مدرساں ترمتیں ایک بئی کو آکھن لگ پیاں جو حافظ صاحب دا بالاں کو پڑھیں دے تے مدرسے دا منشی تحقیقی کتاباں ترتیب لیتاں جڑا اج سریکی ادب دا بے بھاس سرمایہ ہے زبان دی بہتری دی خاطر انہاں دا جذبہ تے کوشش انہاں دی ایک خط جڑا اکتوبر 1943 دے ماہنامہ العزیز دے صفحیاں 77-78 تے چھپے لے تو ظاہر تھیندن وہ لکھ دن تھوڑے دیاں دی گال ہے جو بہاول پوری بولی لکھن پڑھن دے معاملے وچ اسلوم نہ ہون دے برابر ہے العزیز والیں دی بھج ترک نال ہی کم دا کچھ نہ کچھ منہ سر ٹھیک ہے اج بھی کچھ انہی تاں لوکاں کو ایتا معلوم تھی گئے جو بہاول پوری زبان وچ کچھ لکھن تے پڑھن تھی سکدے پر کہیں بولی کو ودھاون تے ہر کہیں دے منہ قلم تے چڑھاون دے کیتے بھی کچھ گالیں تے کچھ تجویزاں کرنی ضروری ہونے چیتونی پورا نہ تھی میں کوئی بولی ود پھل نہیں سکتی بہاول پوری وچ لکھت پڑھت کیتی ونجے تا لوکاں کو ای کم دی اٹکل سکھاون کیتے املک اسلیٹ نہ کیتی ونجے جی دوستو وہ گالیاں جڑے اسلم بیتلا سنگھ نے اپنی کتاب دے وچ لکھیاں تے یہ سارا سلسلہ سریکی شاعر نثر نگار گلوکار اداکار
ایویں چلتا رہے وے سی تے ہر روز اساں تواڈے نال سجن باہ بیلی بنتے رہے ویسوں تواڈا ساڈا سانگا ایویں نال رہے وے سی تاں ہن ڈیسو اپنے میزبان عبدالرزاق زید کوئی اجازتاں زندگی رہی تاں